مسئلہ رفع الیدین کی مسئلہ ہے؟ نماز چے رفع الیدین کرنا۔ ایک مولوی صاحب نے چکیا قرآن، انہاں کیا اللہ دی قسم کھا کے قرآن سر تے رکھ کے آنا بھائی سرکار نے کوئی نماز رفع الیدین تو بغیر نہیں پڑھی۔ کیا کیا انہیں قرآن سر تے رکھ کے کیا کیا انہیں بھائی میں قرآن سر تے رکھ کے آنا بھائی حضور نے کوئی نماز رفع الیدین تو بغیر نہیں پڑھی۔ غزالی بھی قرآن سر تے رکھ کے آندا ہے حضور نے واقعی کوئی نماز رفع الیدین تو بغیر نہیں پڑھی، کیونکہ جدوں اسی اللہ اکبر کہہ کے نماز شروع کرنے ہاں اے دا نام ہی رفع الیدین ہے۔ توجہ ہے؟ آج جڑا آپا کہنے ہیں اللہ اکبر، ہاں اے میرے ہاتھ چے سننے نسائی، یا باب سننا باب کی ہے؟ اب کہ پائی میں صحیح پڑھی بلا باب بنیا امام نسائی نے بھی سجدیاں وچ بھی رفع الیدین کرنا ہے۔ توجہ ہے؟ اگے دے حدیث نمبر ہے 1084، حدیث نمبر 1084 1085 1086۔ باب بنیا سجدہ کرتے وقت رفع یدین کرنا۔ ایدے تو بعد حدیث لے آئے، حضرت مالک کا بیان ہے، انہوں نے نبی کریم علیہ السلام کو آپ نے رکوع کرتے وقت، رکوع سے سر اٹھاتے وقت، سجدہ کرتے وقت، سجدہ سے سر اٹھاتے وقت کنیاں گلاں ہو گئیاں؟ رکوع جاندے ہاں، رکوع چوڑتے ہاں، سجدے وچ جاندے ہاں، سجدے چوڑتے ہاں، کنے باب بنے حضرت امام نسائی نے؟ سوال دے اتے اے ہے بھئی اگر تسی رفع الیدین کرنا ہے تو سجدیاں والا بھی کرو، جبکہ سجدیاں والا رفع الیدین انہاں دے نزدیک بھی یا منسوخ ہے، انہاں دے نزدیک بھی سجدیاں چ رفع الیدین کرنا نہیں۔ اچھا ایک والا ہو گیا، آگے چلی جاؤ۔ اندے تو بعد ہے مسلم شریف نمبر 2 جی، حدیث نمبر 871 ہے، مسلم شریف ہے۔ حضرت رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں ایک دن رسول اللہ علیہ السلام ہمارے پاس تشریف لائے اور فرمایا کیا وجہ ہے کہ میں تم کو سرکش گھوڑوں کی دموں کی طرح نماز میں رفع یدین کرتے ہوئے دیکھتا ہوں، میں دیکھتا ہوں کہ تم نماز میں رفع یدین کرتے ہو۔ اسکنوا فی الصلاۃ، لفظ آگے اسکنوا فی الصلاۃ، نماز میں سکون اختیار کرو۔ اسکنوا فی الصلاۃ، نماز میں، نماز میں۔ یہ حدیث تو سلام پھیرنے کی ہے، کیا نے اے حدیث سلام پھیرن دیا ہے، جیڑی سلام پھیرن والی حدیث ہے وہ ایدے تو اگلی ہے، وہ ایدے تو اگلی ہے۔ ایدے چ لفظ کی نے؟ سرکار نے فرمایا تم کو دیکھتا ہوں کہ تم اپنے ہاتھ اٹھاتے ہو، یعنی رفع الیدین کرتے ہو۔ اسکنوا فی الصلاۃ، سلام نماز تو باہر ہوندا ہے کہ وچ ہوندا؟ کیوں بھائی سلام نماز دے وچ ہوندا کہ باہر؟ حضور نے کی فرمایا اسکنوا فی الصلاۃ، نماز میں سکون اختیار کرو۔ کتنے حوالے ہو گئے؟ 2۔ اچھا جی، اندے تو بعد اے میرے ہاتھ چ سنن ترمذی، ایدے چ حدیث نمبر ہے 257۔ حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ نے فرمایا کیا میں تانوں رسول اللہ دی نماز نہ سکھاواں؟ کیا میں تانوں رسول اللہ دی نماز نہ سکھاواں؟ کہتے ہیں کہ آپ نے صرف تکبیر اولا میں ہاتھ اٹھائے اور پھر اس کے بعد ہاتھ صرف پہلی باری ہاتھ چکے مڑ کے ہاتھ کنے لکھے ہے؟ امام ترمذی نے۔ گل تے غور کریو ذرا، جڑی حدیث نمبر 256 ہے وہ رکوع جاندے ہیں، رکوع چو سر اٹھاندے ہیں، رفع الیدین دا ذکر کیتا ہے۔ اچھا کرن تو بعد امام ترمذی کہندے کی نے؟ کہتے ہیں اس باب میں حضرت عمر، علی، وائل ابن حجر، مالک ابن ویرس
अनस, अबू हुरैरा, अबू हमीद सादी, अबू सैद, साल बिन साद, मोहम्मद बिन मुसलमा, अबू कतादा, अबू मूसा अशरी, जाबर, उमर लैसी से भी रिवायात मजकूर हैं। यानी कहते हैं भी जेड़ा रफुल दैन करने वाली रिवायत है ना, ये उन्होंने 12 सहाबा गिने। कितने सहाबा भाई? 12 सहाबा रफुल दैन करते सन। किन्ने बंदे गिने? वो किन्ने बंदे गिने? 12 बंदे गिने भी ए 12 सहाबा रफुल दैन करते सन। मौला अली का भी नाम लिया तो उमर पाक का भी नाम लिया। असी तुहानू इंशाअल्लाह इमाम तिरमिज़ी तो भी पहले दे बजुर्ग उन्हां तो दिखावांगे जेडे इमाम बुखारी तो भी पहले आए ने भी मौला अली भी रफुल दैन नहीं सन करते, बाकी मकामात ते हजरत उमर भी नहीं सन करते। हजरत इमाम तिरमिज़ी ने 12 सहाबा गिने और 12 तकरीबन 7 ताबईन गिने। 12 सहाबा गिने और 7 ताबईन गिने। ए वेखी भला अली रज़ा मैं सही गल की है। ए कहते हैं इमाम तिरमिज़ी फरमाते हैं कि इस बाब में हजरत उमर, अली, वाइल इब्न हुजर ए सहाबा के नाम लिखे। तकरीबन 12 ने उंगलियां तो गिनोगे, 12 ने मैं कल गिन ले सन। तो जेड़े ताबईन च उन्होंने हसन बसरी, अता, ताऊस, मुजाहिद, नाफे, सालम बिन अब्दुल्ला, सईद बिन जुबैर, वो भी रफुल दैन नहीं करते सन। किन्ने बंदे गिने? 12 1 ते 7 1। हुण जिहड़ी 257 नंबर हदीस लियांदी है इमाम तिरमिज़ी ने कि अब्दुल्ला इब्ने मसूद पाक ने फरमाया तुहानू रसूलुल्लाह दी नमाज ना सिखावां, सिर्फ एक बारी हाथ चुके, मुड़ के हाथ नहीं चुके। ये लिख के हजरत इमाम तिरमिज़ी फरमाते हैं कि इब्ने मसूद की हदीस हसन है और लफ्ज़ सुनना हदीस उन्हां दी रिवायत दे कहते ने गैर वाहिदिन मिन अहलिल इल्म मिन असहाबिन नबी वत्ताबईन व हुवा कौल सुफियान व अहलिल कूफा। जुमले ते गौर करना, जिथे करन दी जिक्र यानी रफा दैन करन दा जिक्र किया उत्थे 12 सहाबा गिने, ते जिथे इमाम तिरमिज़ी ने ना करन दी रिवायत लिखी अगे लिखते ने हजूर के अहले इल्म सहाबा, यानी इतने सन भी उंगलियां ते गिने नहीं सन जा सकते। गल ते फिर गौर करना, जिथे करन दा जिक्र उत्थे बंदे गिने। भाई ए चंद एक बंदे सन जेरे रफुल दैन करते सन, ते जिथे ना करन दा जिक्र किया कहते हैं गैर वाहिदिन, गैर वाहिदिन गिनती विच नहीं आउंदे, मिन अहलिल इल्म मिन असहाबिन नबी, यानी हजूर के बहुत सारे सहाबा, कसीर सहाबा, वत्ताबईन सहाबा भी, ताबईन भी, सुफियान सौरी भी और हजरत इमाम आजम अबू हनीफा भी। यानी जिथे करन वालियां दा जिक्र किया उत्थे सिर्फ 12 बंदे, ते जिथे ना करन वालियां दी वारी आई किया गिने नहीं जा सकते। इक्को ही जुमले च गल मुकाती, हजूर ते अहले इल्म सहाबा, ताबईन, सुफियान सौरी और अहले कूफा दा भी इहो ही मसलक है। यानी बहुते सहाबा ना करन वाले, चंद एक करन वाले। ए तो बाद किताब का नाम है मुसन्नफ इब्ने अबी शैबा। की नाम है? मुसन्नफ इब्ने। एदा सफ़ा नंबर है 267, जिल्द का नंबर है पहला। ठीक है जी। एदे च बाप बने हजरत इमाम इब्ने अबी शैबा ने बाप बन के 15 रवायत नकल कीतियां। किनियां किनियां? एदे च रिवायत लैके आए कि हजरत अली रज़ी अल्लाह ताला अन्हु दे असहाब और हजरत अब्दुल्ला दे असहाब भी रफुल दैन सवाए नमाज की पहली तकबीर तो रफुल दैन नहीं सन करते। 15 रिवायत लैके आए। कौन? हजरत इमाम इब्ने अबी शैबा। जिदा दिल करे बाद चों आ जाए उतो तस्वीर खिंच के ला जाए। गल समझ आई भी इमाम तिरमिज़ी ने जिथे करन वालियां दा जिक्र किया उत्थे बंदे गिने ने, ते जिथे बंदे गिनती विच नहीं आए उत्थे गिनन वालियां दा तस्करा नहीं किया। अच्छा,
جڑے رفع الیدین کرتے ہیں وہ حدیث کتوں لیندے نے؟ امام بخاری کولوں. کہندے کولوں؟ بخاری شریف تو. اے میرے ہاتھ چ وے موتا امام محمد. اے امام اعظم ابو حنیفہ دے شاگرد نے 199 ہجری چ انہاں دا وصال ہویا. کنی ہجری چ؟ 199 ہجری چ. اور حضرت امام بخاری دا انتقال ہویا 256 ہجری چ. ہن نیڑے دے اے ہوئے کہ امام بخاری انہاں دا انتقال ہویا 199 ہجری چ. امام بخاری دا انتقال ہویا 256 ہجری چ. پتہ لگیا پہلے امام اے گزرے انہاں تو بعد آئے نے امام بخاری، بلکہ انہاں دے شاگرداں وچ نے امام بخاری. کتاب دا نام ہے موتا امام محمد. ان دے اندر ایک کافی ساریاں حدیثاں لے کے آئے رفع الیدین نہ کرن دیاں. یعنی کتاب امام بخاری تو پہلے دی ہے. 199 ہجری چ انتقال کنہ دا ہویا؟ انہاں دا امام محمد دا. 256 ہجری چ انتقال کدا ہویا؟ امام بخاری دا. امام بخاری انہاں تو بعد آئے. انہاں نے صحابہ دا زمانہ قریب دا پایا جویں ساڈے امام صاحب نے صحابہ دا زمانہ قریب دا پایا. یہ حدیث دا نمبر نوٹ کر لو، 102 نمبر حدیث ہے. کہتے ہیں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ جب نماز شروع کرتے تو کہتے اللہ اکبر اور اپنے ہاتھوں کو بلند کرتے اور نماز شروع کر دیں. یعنی حضرت ابو ہریرہ جدو نماز پڑھ دے تو کی کر دے؟ پہلی باری رفع الیدین کر دے. یہ تو بعد امام محمد کہتے ہیں سنت یہ ہے، کی فرماندے نے؟ سنت یہ ہے کہ آدمی اپنی نماز میں جب نیچے جائے اور جب اوپر اٹھے تو تکبیر کہے، جب سجدہ کے لیے جھکے تکبیر کہے، جب دوبارہ سجدہ کے لیے جھکے تو پھر تکبیر کہے. لیکن رفع یدین نماز میں دونوں کانوں تک صرف ابتدا میں ہے. توجہ ہے؟ وہ کہندے نے رفع الیدین صرف ابتدائے نماز سے ایکو باری. ٹھیک ہو گیا؟ اچھا یہ تو بعد حدیث لے کے آئے. حدیث نمبر 103. حضرت علی بن ابی طالب کو دیکھا. کنہاں نو ویکھیا؟ حضرت مولا علی نو، کہ آپ نے تکبیر اولیٰ میں نماز میں ہاتھ اٹھائے. اس کے بعد انہوں نے ساری نماز میں ہاتھ بولو ہاتھ نہیں اٹھائے. توجہ ہے؟ لمبی فہرست ہے. گل کرن دا مقصد یہ بھی جڑا 256 ہجری چ جنہ دا انتقال ہویا امام بخاری او سن شافعی المسلک، پیروی کردے سن حضرت امام شافعی رحمت اللہ علیہ دی. جڑے انہاں تو پہلے امام گزرے نے اے پیروی کردے سن حضرت امام اعظم ابو حنیفہ دی. او امام شافعی نو پیروکار سن، اس واسطے او رفع الیدین دیاں حدیثاں لے آئے 256 ہجری چ جنہ دا انتقال ہویا. اے انہاں تو پہلے امام گزرے اے حدیثاں کیڑیاں لے کے آئے جدے چ رفع الیدین کرن دا ذکر بہتیاں کیڑیاں لے آئے نے جنہ چ رفع الیدین کرن دا ذکر نہیں ہے. مدینے چ محدث نے حضرت امام مالک، کی نام ہے؟ حضرت امام مالک دا نام تو سنے ہونا نا تسی. امام مالک دی ایک کتاب ہے، انہاں دا انتقال ہویا 179 ہجری چ. انہاں دا انتقال 199 چ. امام مالک دا انتقال 179 ہجری چ. حضرت امام مالک جڑے مدینے دے محدث نے اور صحابہ تے نہایت قریب دا زمانہ جنہ پایا ہے، آپ فرماتے ہیں کہ نماز کے شروع والے رفع الیدین کے علاوہ میں کسی اور رفع الیدین کو جانتا ہی نہیں. فرماندے نے صرف پہلا رفع الیدین ہے جڑا اللہ اکبر کہنے لگے ہیں، یہ تو بعد والے نو میں جاندا نہیں ہے. بلکہ آپ نے فرمایا اس کے علاوہ جتنے بھی رفع الیدین ہیں وہ سب کے سب ضعیف ہیں. دوسرا سجدیاں والا رفع الیدین بھی جے او منسوخ ہو سکتا ہے تو یہ بھی منسوخ ہو سکتا ہے. تیسرا سرکار دا حکم آ گیا کہ نماز وچ سکون اختیار کرو.
نمبر 4 امام بخاری تو پہلے امام محمد نے اور امام مالک نے انہوں نے بھی فرمایا بھئی نماز میں صرف پہلی باری ہاتھ چکنے نے او دے تو بعد ہاتھ بولو ہاتھ نہیں چکنے. یہ امام بخاری تو پہلے دے امام نے. اور امام ترمذی نے جتھے کرن دا ذکر کیتا اوتھے بندے انگلیاں تے گنے تے جتھے نہ کرن دا ذکر ہے اوتھے بندے انگلیاں تے نہیں گنے. اے جملہ کہہ کے سارے صحابہ دا ذکر کر دیتا کہ حضور کے کثیر صحابہ اہل علم و تابعین اور تابعین اور اہل کوفہ سفیان ثوری انہاں دا ایدے تے عمل بھی صرف پہلی باری ہاتھ چکنے نے او دے تو بعد ہاتھ نہیں چکنے. اللہ کریم مسلک حق اہل سنت دے اتے قائم دائم رہن دی توفیق نصیب فرمائے. اب آپ